چل پئے اوئے۔ مینوں لگدا گھیرے چ کھلا اے۔ شکر اے، ہن گھیر جا نکلیا۔ منگویں شے وی نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں ہکل لئی تے تیرے سائیں تے بال بول کدے نیں؟ میری ہالے شادی نہیں ہوئی تے بال تے سائیں کدوں ہوئے؟ مینوں تاں تیرے ماں پیو انکار کر دتا سی نا بھئی اسی رشتہ نہیں دینے آں۔ تے ویکھ لے، میں وی ہالے تیکر کوارا ہی ہاں۔ تیرے نال نہ ویاہ کر کے نا مینوں بڑا دکھ تے افسوس ہے۔ میرا ہن ماں پیو نہیں رہیا تے میرا کوئی سہارا وی کوئی نہیں، تے تیرا سہارا سمجھ کے میں ایتھے آئی ہاں۔ جو مرضی سمجھ کے آئی ہے، میں تیرے نال ویاہ نہیں کرنا تے نہیں کرنا۔ ہن ویکھ، میری چٹی داڑھی ہو گئی، ٹھیک ہے، ٹریا میرے کول جاندا نہیں تے میں ویاہ تیرے نال کیویں کراں؟ سلی، ایتھے میرے ماں پیو دا کوئی قصور نہیں، ایہہ سارا قصور رولے دا ہے، اوہنے اپنا رشتہ نہیں ہوون دتا۔ میرے بھرا دا قصور ہے؟ میرا بھرا انج دی حرکت کدے وی نہیں کرے گا، توں جھوٹ بولدی پئی ہیں۔ سلی آ، تیری قسم جے میں جھوٹ بولدی پئی ہاں، ایہہ رولے نہیں اپنا ویاہ ہوون دتا۔ ایندا مطلب ہے بھئی سارا گناہ رولے دا ہے، میرے بھرا دا۔ ہاں۔ ہن مڑ میری گل سن لے غور نال۔ ہاں۔ میرے بھرا دی ہوندی پئی شادی۔ اچھا۔ تے توں کی کرنا ہے؟ کی کرنا ہے؟ اچھا، ٹھیک ہو گیا۔ ایہہ ہن بدلہ لینا ہی لینا۔ ہاں، اپڑ۔ ٹھیک ہو گیا، ہن گھر ہوسی۔ گھرے، گھرے، گھرے اپڑ۔ ٹھیک ہو گیا۔ لا بھئی، گھر بار تاں میں ویکھ لیا۔ گھر بار تاں ڈاڈھا سن۔ ادھر آؤ۔ آ میری بھین دے نال جڑ کے بہو، ہن ایہہ حق تیرا ہے۔ ہاں؟ آخر میری بھین اس گھر دے وچ رہنا ہے۔ ہاں۔ میں باؤآ سارا ویہڑا ایندے ناں لوا چھڈنا ہے۔ اوئے ہو، ایہہ گلاں تاں تیریاں سانوں ایہہ جاون نہیں دیندیاں۔ اس واسطے تے میں بھین نوں لیندا بھئی میں رولے نال شادی کھڑکائنا آپدی بھین دی۔ صحیح ہے نا؟ چنگا کیتا ہے۔ باؤ، ہک گل ہور میری سن لا۔ تیرے کول میں دو ڈیگاں تے چاول لینے نے۔ آ مٹھے چاول پکساں۔ دیساں۔ دیسیں۔ تے تھیلا لینا میں گڑ دا۔ دیساں۔ دیسیں۔ تے نال بورا لینا میں تھاپیاں دا۔ دیساں او وی۔ او وی دیسیں؟ ہاں۔ کیونکہ چاول پکانے نے، چاول پکدے نے بالن تے۔ ٹھیک ہے نا؟ تے میری بھین نوں خوش رکھیں تے زیور وی پاویں۔ پساں ہے، پساں ہے۔ پاسیں نا؟ پساں ہے نرا۔ دہ دونیاں تے 70، آخر میاں میں تیرے تے راضی ہاں۔ تے باؤ، گھیو وی وچ پوندا ہے۔ ہاں، لا، توں لا۔ او میاں، گھیو تاں مینوں یاد ہی کوئی نہیں۔ گھیو وی دیساں۔ ہاں، بس ٹھیک ہے۔ ہر شے ہن ایندی ہوونی، سارا گھر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور چاچی، کدے ونی؟ رولیا، میں تیرے لے آئی ہاں۔ میرا ماں پیو مر گیا ہے، میرا اس دنیا تے کوئی سہارا نہیں، تے تیرا سہارا لون واسطے تیرے کول آئی ہاں۔ ہن میرا توں ہی سہارا ہے۔ بھج پراں، ہن اورے آئی کھلوتی ہے سہارا سورا۔ اگے کدے آئے توں؟ ایڈے گندے، میں آپدے بھرا دا وی رشتہ ونجوایا جان کے آپدی پاروں۔ تے ایڈا اڈموڑ تیرا ماں پیو آ، نہ مینوں ہی نہ دتی، انکار چا کیتا اوہنے۔ ہن اورے بھج وگی ہے۔ رولیا، لڑ لڑ کوئی نہ، میرا کی قصور؟ میں تاں بچپن توں تیرے نال پیار کرنی آں، اوہناں نہیں دتا تے میرا کی گناہ ہے؟ دس مینوں توں۔ ہن او مر نہیں گیا؟ او مر گئے نے۔ تے پیار سبھا کریندی آ۔ ہور کی ہے، تاں تے ایتھے آئی آں۔ بس گل ہی کائنی نہیں، بھین میری پریڑے ہووے نا۔ ہیلو۔ ایتھے آ۔ ایندے نال پیار میں کھڑکائیساں ہن۔ توں اوندے نال پیار کر۔ آ پراں وگ جا کھچوڑیا، کیڈا جھرکی ہے کہ میں گڑ لینا، چاول لینا۔ دفع ہو جا، توں تے میرا سارا گھر ڈھو لے جاونا، ویہڑا ہی پٹ لے جاسیں۔ تیرے نال میں کراں، وگ جا اتھوں۔ میرے کول بکواس نہ پیا کریں، نہ پیا کریں، اتھے خون خون لڑسن۔ میں تیرے وچھاں چیر چھڈساں گیا۔ پراں جا، بڑے ویکھے میں خون لڑاون والے، وچھ والے، وگ جا، نہیں تے میں تے پھیہ چھڈیساں۔ دفع ہو جا۔ ہن میں تیرے لو نہ سمجھاں۔ ہاں، میری ایہہ بھین ہے، لے جا اینوں بھین۔ اور با بھین۔ ہاں۔ کدیاں تینوں نماز اڑا کے گھر جاساں۔ اڑا کے جاساں، جدے مرضی دل لئی لے جا۔ پائے جا۔ میں ٹھیک۔ مولوی نوں سدیے تے نکاح کریے آپ۔ آ باؤ، ہور نہیں تے توڑا، او توڑا تھاپیاں دا دے چا۔ بھج جا، کھپرا میں مریساں کئی بلا۔ کھچ جے۔ بہہ جا ہیٹھاں، توں کیوں بخود کیتا اٹھی مار دا؟ میں کہیا تسی اٹھ بیٹھے ہو تاں کر کے۔ نہیں، کوئی نہیں۔ ایتھے ہور چس سی، ٹٹ گیا رشتہ۔ آمدے پئے نیں، آمدے پئے نیں، آمدے پئے نیں۔ بے غیرت، کنجر، رگڑائی کھانا۔ ماں پیو نا، ادھر میں ٹکر لینا نوں۔ چنگی طرح ٹکر۔ تماشا نہیں ویکھیا۔ کتا نہیں تاں کتا، کسے تھاں دا نہیں تاں۔ بکواس کردا میرے اگوں۔ یار، او رشتہ اس تروڑیا، میرا کی گناہ ہے؟ توں سندا پیا تے؟ میں سندا پیا سی، میری گل سن، پریشان نہیں ہونا۔ ایہو بندہ تہاڈے مگر آوسی۔ باؤ، مینوں پرنا۔ چپ کر میری بھین، میں نا تینوں پرنا کے گھر جاساں، توں پریشان نہ ہو۔ باؤ، میری گل سن، ایہہ رشتہ جیہڑا ہے نا، واپس آوسی لون، ادوں تسی ڈبل ڈیمانڈ کرنی، آکھنا دو توڑے چاولاں دے تے تھاپیاں دے وی دو توڑے اسی لیساں۔ کے مطلب تیرا؟ ایندا رشتہ ایدے وی نہیں ہوونا۔ نہیں ہوونا؟ اوئے چور، جیہڑی نا میں گھلی ہے۔ اچھا۔ جیہڑی چاچی بیٹھی ہے جی، ایہہ جان تے میں گھلی ہے، سمجھیا کر۔ اچھا۔ بڑا پچھتانا جی۔ مینوں پرنا۔ میری بھین، توں پریشان نہ، میں تینوں پرنیساں، میں تیرا پرناٹ کڈھساں۔ گل سن، میری گل سن۔ تسی ایتھے کھلو۔ ہن میں جاندا پیا، ہنے تہانوں پتہ لگ جاسی بھئی اندر بندی کیہڑی ہے۔ چلو ہاں، نہ دے نا جواب لے کے۔ آہ سوراخ ویہندا پیا۔ ہاں۔ ایندے چ ویکھی رکھیں۔ چل ٹھیک ہے۔ میں ہنے آیا۔ اونی دیر تک اسی ایتھے کھڑوتے آں۔ ایتھے کھلے رہو، کھلے رہو۔ چلو ٹھیک ہے جی۔ او ماشاءاللہ، ٹھر جاواں، توں پریشان نہ ہو۔ میری بھین ہے، میں تیرا پرناٹ دا سگا لاہ کے جاساں گا۔ آ چپ تاں کر۔ او ویکھ تاں سہی موری چوں۔ چپ، گل ہوندی پئی۔ اے ہن میرا ہتھ چھڈی نا۔ اے ہن نہیں چھٹدا، کدی ہی نہیں چھٹدا، مردیاں تائیں بلکہ قبراں تائیں جاسی ہتھ نال ایویں پھدے ہویا۔ ایسے واسطے تے تیرے لے آئی آں کہ ہتھ چھٹن ہی نہ کدی۔ بس اے ہن چھڈنا ہی کدی نہیں۔ چلو ٹھیک ہو گیا۔ کتیا، توں میرے ویہڑے چ وڑیا کیویں؟ ہیں؟ تینوں شرم حیا نہیں آندا؟ ہیں؟ اچھا، اچھا۔ جھکیا نہ میں تینوں؟ بول لے، تینوں ٹھنڈیا میں کرنا۔ ٹھنڈیا میں کرنا، کی توں کرنا ہے؟ میں تینوں ہنے دسنا۔ دس۔ آپدا اٹھ کے ایدے آ۔ ایدے آ میرے نال۔ کیوں آواں تیرے نال، کالے منہ والیا؟ کوڑھا توں کڈا، نک ویکھ جے پھوسی اتے لگی کھلوتی نک دی۔ خیر ای، میں تینوں اوتھے کی سمجھا کے گھلیا؟ کی اس تینوں سمجھا کے گھلیا، دس کھاں۔ ایہنے مینوں سمجھا کے ایہہ گھلیا ای بھئی رولے دے گھر اوہندے سوہرے آئے بیٹھے رشتہ ویکھن واسطے، اوہندا رشتہ تڑواؤنا ایہدا۔ تاں کر کے اس مینوں گھلیا ایہدا۔ ایہہ نالے آہندا۔ بس کر جانو، مینوں آ گئی ہے سر۔ دفع ہو جا ایتھوں، نکل ایتھوں۔ اک منٹ، میری گل سن لے، توں ایدے پکی ہو گئی، ایندا مطلب کہ میرے نال اوہ دھوکا کیتا جیہڑا میں پیا آہنا نکل ایتھوں، دھوکا کیتا ہے، پکی ہو گئی ہے، بہو جانو ہیٹھاں۔ ایہہ تاں جان نہیں او چھڈدا۔ توں چنگی نہیں کیتی، چنگی نہیں کیتی۔ چنگی ہن میں کرنا تیرے نال، نکل ایتھوں، بھج پراں۔ میں سوچیا بھئی پچھلے پہرے سکھ آ جاسی، او وی اس نہ آون دتا۔ ادھا ہاں پراں، ویکھے نا ایہدا کم، بہہ آ جانو، اندر چلی۔ چل آ۔ ایتھے۔ واہ جی واہ، گلاں تاں ویلے کردا پیا۔ بھائی۔ ہاں۔ رشتہ ٹٹا ہے کہ نہیں؟ او اک منٹ چپ تاں کر، مینوں سن تاں لون دے، کجھ ویکھ تاں لون دے۔ لعنتے دی بے عزتی پئی ہوندی ایتھے۔ او تیرا بھلا ہووے۔ آندا پیا، آندا پیا۔ اے آ، اے آ۔ پیچھے ہو جا، پیچھے ہو جا۔ اج کل خون اونج ہی سفید ہو گئے نیں۔ کے؟ باک؟ بھونکنا کی ہے؟ اوہنے میرے نال وی زیادتی کیتی، تہاڈے نال وی زیادتی کیتی سو۔ ایندی آپاں اوہنوں ہن سزا دیویے کوئی۔ ایندی ہن کی سزا ہے؟ سزا ایہو ہے۔ ہاں۔ ایندا رشتہ اودے کردا پیا ای۔ کردا پیا۔ اک طریقے دی اوہدی منگ ہی بن گئی نا۔ منگ بن گئی۔ اینوں پرنا میرے نال۔ ہاں۔ اک منٹ بہنو، بات گل چھیڑی کھلوتیا۔ توں سچا ہے۔ ہاں۔ ایندا رشتہ میں تیرے نال کر چھڈنا۔ ہاں۔ پر توں مینوں ایہہ دس بھئی توں ایہہ رشتے دے بدلے، ہاں، ایہہ مینوں کے دیسیں؟ باؤ، دعاواں توں علاوہ میرے کول کوئی شے وی نہیں ہے، تے دینہہ رات تینوں دعائیں دیساں۔ کیوں باؤ آ؟ ایہہ رشتے توں علاوہ ساڈے کول وی بڑیاں شے نیں جیہڑیاں اسی دینے آں۔ باؤ، مینوں پرنا۔ اوہ صبر تاں کر۔ یار، ایہہ ایدے ویکھیں نا، کیڈی سوہنی جوڑی پھبدی پئی ہے، میری کچھ ہیٹھ آندی پئی ہے۔ ماشاءاللہ، جوڑے تاں بڑے پھبدے پئے ہے۔ بس مڑ ہاں کر۔ ہن ویکھو بھئی لتر تینوں کیویں پھبدے۔ ایدے ویکھیں نا چھوہر کیڈی، لتر۔ ہاں ہاں، لاواں نا لتر مٹھیا۔ اک منٹ، میری گل تاں سن لے نا۔ ہاں، سنا۔ ایہہ پرناون دا کیہڑا طریقہ؟ ویکھیں نا چھوہر دا دل نہ تروڑ۔ اچھا۔ ٹھیک ہے، او جو آہندی پئی مینوں باؤ پرناؤ۔ ہاں۔ اوہنوں پرنا پراں، جان چھڈا۔ ٹھیک ہے، اوندا دل نہیں تروڑدے، نال اسی دل تیرا وی نہیں تروڑدے۔ پرنا۔